اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن والے سب یاراں دوستاں بیلیاں نوں میری طرفوں السلام علیکم۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، اوہناں دا اک جنگل وچوں گزر ہویا تے ویکھیا کی تے اک شکاری نے پھاہی لائی سی، شکار واسطے نکلیا سی تے اوہ ہرنی قابو آ گئی وچ۔ ہرنی دی جس ویلے لت وچ پھس گئی تے سرکار جس ویلے کولوں دی لنگھے تے ہرنی نے کوک فریاد کیتی، آکھیا، اللہ دے نبی، میرے دو چھوٹے چھوٹے بچے نیں گھر، تے میں قسمت نے مینوں جال دے وچ پھسا دتا تے مینوں ایتھوں آزاد کراؤ تے میں اپنے بچیاں نوں دودھ پیا کے آ جانی ہاں۔ ضامن تہانوں اوہنے دتا پاک محمد نوں، تے سرکار نے پھاہی اوہدے لتوں لاہ کے تے اپنی لت نال بنھ کے تے اوتھے بہہ گئے۔ ہرنی ٹر گئی۔ ہرنی جس ویلے ٹر گئی تے یہودی اٹھیا، شکاری جیہڑا سی، اوہنے ویکھیا تے شکار وچ کوئی نہ۔ آ کے تے آکھن لگا، بڑا ماڑا کیتا ای، میرے شکار نوں کڈھ کے تے بڑا ماڑا کیتا ای، چنگا نہیں ہونا۔ سرکار آکھن لگے، ٹھہر جا، ہنے دودھ پیا کے تے آ جاندی اے بچیاں نوں۔ تے یہودی آکھن لگا بئی کدے جنگلی چیزاں جیہڑیاں نیں، اوہ پھاہی چ پھسیاں نکلن تاں فیر واپس آ جاندیاں ہے نیں۔ سرکار آکھیا، ٹھہر، ایتھے آ جاندی اے۔ تاہیوں تے اوتھے گلاں باتاں پئے کردے سن، تے ہرنی بچیاں نوں دودھ پیا کے تے نال ہی بچیاں نوں لے کے آ گئی۔ اجے دور ہی سی تے بلند آواز نال کلمہ پئی پڑھدی سی تے سرکار دیاں قدماں تے آ کے سیس نوایا تے یہودی ویکھ کے بڑا متاثر ہویا۔ آکھیا، تسی کون ہو؟ سرکار نے جس ویلے اپنا تعارف کرایا تے یہودی کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا۔ تے دائم صاحب ککڑ لکھدے نیں، بے حد معجزے میری سرکار دے نیں، تے کسے انت حساب نہ پایا اے۔ اک جنگل تھیں آپ پئے گزردے سن، جلوہ نور جمال چمکایا اے۔ تے بدھی ہوئی ہرنی نظر آئی، او بستر کول صیاد وچھایا اے۔ آمد آپ دی ویکھ بے تاب ہوئی، سجدے پے کے حال سنایا اے۔ آمد آپ دی ویکھ بے تاب ہوئی، او سجدے پے کے حال سنایا اے۔ تے کی آہندی اے؟ تے بچے دو جان گھر چھڈ آئیاں، او قسمت جال دے وچ پھسایا اے۔ مینوں کھولو جھب دودھ پلا آواں، ہرنی رو رو نیر وگایا اے۔ تے حاضر ہوساں جلد حضور اگے، پکا قول قرار ٹھہرایا اے۔ رسی ہرنی غریب دی کھول دتی، او دست رحمت نے رحم کمایا۔ تے مگروں اٹھ شکاری نے نظر ماری، اوئے اوہنوں نظر شکار نہ آیا اے۔ کیا سو آپ نوں کھول کے تساں رسی، میرا کیوں شکار کھڑایا اے؟ تے ہنے ویکھ جیویں ہرنی آ جاسی، او میرے آقا نے بول فرمایا اے، گئی بچیاں نوں ددھ پلان شودی، سن کے سیس صیاد ہلایا اے۔ سرکار نے آکھیا بچیاں نوں ددھ پیان گئی، ہنے آ جاندی اے۔ تے یہودی نے سر ہلایا تے کی آہندا اے؟ تے چھٹے پھائیاں تھی مرگ وی کدوں پرتے، او تدوں رنگی نے رنگ وکھایا اے۔ ہرنی آ گئی پڑھدی بلند کلمہ، اوپر قدماں دے سیس نوایا اے۔ تے ادبوں پچھیا شکاری نے کون تسی؟ تے آقا اپنا نام بتایا اے۔ اے کلمہ بول کے جال نوں ساڑ آکھے، اوئے ایویں بھل وچ وقت لنگھایا اے۔ یہودی نے کلمہ پڑھ لیا تے جال نوں ساڑ دتا۔ ساڑ کے کی آہندا اے؟ او جیہدے حکم دے وچ اعوان چلن، او مولا جنگلی پیر ملایا اے۔ ہرنی بچ کے بچیاں کول آئی، اے برکت نبی دی رب بچایا اے۔ تے پڑھیے صلی علی قربان جائیے، او لکھاں ڈبدیاں نوں بنے لایا اے۔ دائم لین لذت بت مین قلبی، ساقی جنہاں نوں جام پلایا اے۔ دائم لین لذت بت مین قلبی، او ساقی جنہاں نوں جام پلایا اے۔ شکریہ۔